جی مہماناں دا انتظار کر رہے سی تے ماشاءاللہ مہمان وی آ گئے۔ بسم اللہ جی، ویلکم۔ ماشاءاللہ جی، دوپہر دا کھانا جی مہماناں دا۔ امی جان جی کبوتراں واسطے بریک فاسٹ لے کے انہاں دے نال نال ہن، ہن دین گے انہاں نوں۔ اک بھین میری نے کمنٹ کیتا سی کہ ایہہ تندور تسی ڈیکوریشن واسطے لگایا ہے۔ نہیں سسٹر، ایہہ دیکھو تندور جل رہیا اور مہماناں واسطے روٹی پک رہی ہے۔ تے ہن امی ایہہ دیکھو جھل مار رہے نیں، انشاءاللہ روٹی پکے گی۔ کہندے آ کہ جی تندور دی جیہڑی روٹی ہوندی نا، اوہ ٹھنڈی ہوندی ہے توے نالوں۔ مہمان جی ساڈے کہندے آ کہ سانوں جی لالٹین جیہڑی جلا کے دکھاؤ۔ لالٹین جل گئی ماشاءاللہ، کنی پیاری روشنی لگ۔ تسی پراٹھا کھاؤ گے نا، انشاءاللہ تعالیٰ تسی یقین کرو گے کہ واقعی کیا مزیدار پراٹھا۔ 2 کو مہینے تک لوگ مولی دا پراٹھا پکانا شروع کرن گے گھراں وچ۔ ایہہ شیشہ وی ساڈا جی ٹٹ گیا، کنا پیارا ہے۔ آؤ جی، ماشاءاللہ، ہن مروڑ تروڑ کے جی ایہہ مولی چوں پانی کڈھن گے، فیر جی انشاءاللہ پراٹھے چ پوے گا۔ ایہہ دیکھو جی، مولی والا پراٹھا کنا پیارا ہے۔ آپاں جانا تے جا کے میری ضرور، ضرور سر، شادی انشاءاللہ ہوئے گی تہاڈی، کیوں نہیں ہوئے گی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے شکر الحمدللہ نزلے زکام توں تے مینوں نا تھوڑا وی فرق پے گیا وا، تے پر جیہڑی میری کھانسی ہے نا، اوہ ہٹ نہیں رہی ہیگی۔ تے اج جنت گل نوں وی نا زکام وی ہو گیا تے کھانسی وی تے گلا بند، جیویں نک بند ہو گیا وچاری دا۔ تے اینا رو رو کملی ہو گئی سی اج۔ تے جا کے نا میری اپنی وی تے نالے جنت دی وی نا دوائی لے کے آئی آں۔ تے الحمدللہ جی، اس گھڑیاں دے وچ نا پانی جیہڑا بھر کے رکھ لیا سی، ہن گھڑیاں دا پانی اسی پی رہے آں، کیونکہ نا اسی نا پہلے فریج دا پانی پیندے سی نا، اسی سارے بیمار ہو گئے سارے۔ اسے کر کے نا فریج دا پانی پی پی کے ساریاں دے گلے خراب ہو گئے۔ موسم وی چینج ہو رہیا نا، اس کر کے طبیعت خراب ہو رہی ہر کسے دی۔ جی ہن نا اپنے بھین بھراواں نال نا باقی ولاگ شروع کرن توں پہلے نا اک خوشخبری سنانا چاہندے آں اسی، کہ چلو اپنی یوٹیوب فیملی دے نال نا خوشخبری جیہڑی نا سنانے آں، تے نالے نا دعاواں دی وی ضرورت ہے۔ تے خوشخبری کیہڑی ہے جی؟ ماشاءاللہ جی، جیہڑی خوشخبری ہے نا، اوہ سنانی چاہیدی ہے پھلاں دے کول کھڑ کے، تے کیونکہ جیہڑے پھل ہے نا ماشاءاللہ، ایداں ہی پھلاں طرح نا خوشبو طرح، جنہاں دی اسی گل سنا رہے، اوہ وی ایداں ہی پھلاں طرح کھلن، تے نال ساڈی یوٹیوب فیملی وی۔ تے اسی کہیا چلو خوشخبری سنانے آں۔ ماشاءاللہ جی، جس بھائی دا تے آپی دا نا ایہہ پلاٹ ہے نا، تے انہاں دے بڑے بیٹے نے ماشاءاللہ جی گریجویشن کیتی ہے، تے ماشاءاللہ انہاں دے یو کے دے وچ۔ تے ماشاءاللہ بہت خوشی ہوئی تے انہاں نے سانوں جداں ہی خوشی سنائی، اسی کہیا کہ چلو اپنے بھین بھراواں نال وی خوشی شیئر کردے آں تے ساڈے بھین بھرا وی ساڈے آپی تے بھائی ہوناں واسطے دعا کرن گے، انہاں دے بچیاں واسطے دعا کرن گے۔ انشاءاللہ اللہ پاک انہاں نوں ہور مزید ترقیاں دے، کامیابیاں دے اور اللہ پاک انہاں the family نوں ہمیشہ سلامت رکھے۔ اولاد دی خوشی اور کامیابی جیہڑی ہے نا، ماں باپ واسطے بہت بڑی دولت ہوندی ہے۔ تے بھائی، آپی ہوناں دے بیٹے دا نام ہیگا وا اسامہ۔ اسامہ بیٹے دے نام تسی جیہڑیاں نا دعاواں کرنیاں۔ آپی آسیہ اور بھائی ظفر اور اسامہ بیٹا، علی بیٹا، سب نوں بہت بہت مبارک ہووے۔ اللہ پاک سب نوں کامیابی دے اور خوشیاں دے ڈھیر ساریاں۔ ساڈی فیملی طرفوں ڈھیر ساری مبارک۔ جدوں تہاڈے نال کوئی اچھا کرے نا، تے تسی وی انہاں واسطے اچھا ہی سوچو تے اچھیاں دعاواں کرو، تاکہ اللہ پاک انہاں نوں ہمیشہ ہسدا مسکراندا رکھے۔ تے آپی ہوناں نے وی سیم ساڈے نال اسے طریقے نال ہی ہے۔ تے اللہ پاک ساڈیاں دعاواں جیہڑیاں نا ہمیشہ آپی ہوناں واسطے آ، تے انشاءاللہ اسی کردے رہواں گے۔ تے میں ہن جی بنان لگی آں سالن، تے آلو شوربے دا سالن بنانا وا، تے بنان لگی آں چھوٹی جیہی دیگچی تے چھوٹی جیہی ڈوئی دے نال۔ تے ہن نا سبزی جیہڑی میں کٹ لینی، کیونکہ میں کہیا ٹائم نال ہانڈی بنا لاں، تے فیر اس توں بعد میں اپنی بیٹی نوں لے کے نا تے ہاسپٹل وی جانا، اوتھے چیک اپ کروان واسطے۔ وی دھپے لگے تے پودیاں نوں، تے میں وی دھپے لگی سالن بنان نوں۔ تے نالے نا کافی میرے بھین بھرا پچھدے سیگے تے کیہڑے آپی تے بھائی نے جنہاں دی ایہہ جگہ، تسی کدی دکھایا نہیں ویڈیو دے وچ۔ تے اسی نا انشاءاللہ موقع وی ہیگا تے تہاڈے نال شیئر وی کراں گے کہ آپی تے بھائی کیہڑے نیں۔ ماشاءاللہ جی، بھائی تے آپی دے نال تہانوں ملانے آں تے تسی ویڈیو دے وچ دیکھو۔ تے اسی جیہڑا میں نا اونی دیر ہانڈی تیار کر لینی اے تے نالے میری بیٹی وی اٹھ گئی اے تے جلدی نال میں ہانڈی تیار کر کے تے آپدی بیٹی کول جاندی۔ ماشاءاللہ، امی جان جی کبوتراں واسطے بریک فاسٹ لے آئے۔ ہن کبوتراں نوں پان گے، لیکن کبوتر پرے پھردے لے، کٹھے کر کے تے فیر امی لے کے آن گے تے کہن گے، "کھاؤ، تہاڈے واسطے دانا پا دتا۔" مہماناں دی خواہش سی جی کہ سردی دے وچ تندور والی روٹی کھانی ہے، تے اسی کہیا جی بسم اللہ، کیوں نہیں، تندور جل گیا تے ہن جی روٹی پکان گے امی جان ہوری، کیونکہ اس موسم دے وچ نا لوگ بہت گھٹ تندور چلاندے آ۔ دیکھو کنی پیاری روٹی بن۔ ماشاءاللہ جی، مہماناں دا انتظار کر رہے سی تے ماشاءاللہ مہمان وی آ گئے۔ ویلکم جی، جی آیاں نوں، جی آیاں نوں، بسم اللہ۔ السلام علیکم عمران صاحب۔ وعلیکم السلام حاجی صاحب دی گریڈ۔ میں اپنے پیارے ویور نوں تہاڈا تعارف وی کروا لواں نا۔ ہاں جی، ہاں جی۔ جی حاجی ظفر صاحب نیں، ایہہ نال باجی انہاں دے مسز نیں، تے کافی لوک کہندے ہوندے سی کہ ایہہ گھر کنہاں دا، ایہہ جنہاں دا پلاٹ اے اوہ حاجی صاحب ہوری نیں تے نال آپ باجی ہوری نیں۔ ایہہ تاں تہاڈی محبت اے حاجی صاحب۔ بسم اللہ جی، ہن لنچ ٹائم ہو گیا۔ بسم اللہ کردے آں جی سارے مہماناں دے نال رل کے۔ تے ماشاءاللہ جی بہت کچھ بنایا اج۔ زردے والے چاول۔ عمران، مٹھا چیک کر لیو۔ لو جی بھائی، چیک کرو۔ بھائی ہن ایہہ فل انجوائے کرن ڈئے لالٹین نوں، کیونکہ پرانے دور چ لوک اس طریقے نال چلدے ہوندے سیگے لالٹین لے کے۔ ایہہ وی دور بڑا سنہری ہوندا سی، خوبصورت۔ اسی طرح روشنی چلتی رہے آپ کے گھر میں، اللہ آپ کو کامیاب کرے۔ آمین ثم آمین۔ ساڈے گھر دے وچ ایہہ دور اج وی زندہ اے ماشاءاللہ۔ لالٹین، چلھے دے وچ لکڑاں دی اگ، چلھے تے بہہ کے چاہ پینی، ہائے کیا بات اے۔ لکڑی چاہ لوگ کہندے کیا بات ہے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ لو جی، اج میں جیہڑا نا سوچ رہیا کہ جیہڑے ایہہ پودے ہے نا بوگن، ایہہ میں رسی بنھ دتی اے۔ ایہہ دیکھو، ایہہ آہ جیہڑی نا لڑی، ایہہ گر گئی سی بارشاں دے وچ، تے میں فیر اتے بنھی نہیں سی تاکہ کتے ٹٹ نہ جاوے۔ تے ہن دھپاں نکل آئیاں تے ماشاءاللہ دیکھو ہواواں وی پیاریاں پیاریاں چل رہیاں۔ تے ایہنوں ہن بنھ دینے آں۔ آہ تاراں واں بنھیاں ہوئیاں تہانوں نظر آ رہیاں، جال بچھایا تاراں دا۔ ایہہ جداں ہی ایہناں اتے چڑھے گی تے پھیلے گی نا تے چھاں ہو جائے گی، ایہناں دی چھاں بہت ٹھنڈی ہوندی اے۔ ٹھیک اے، میں فیر ایہہ بوگن بنھ لواں ہے۔ آہ پانی فیر ٹھنڈا توں رکھیا ہویا فریج والا؟ پین واسطے نہیں رکھیا۔ ہور کاہدے واسطے رکھیا؟ دیکھن واسطے رکھیا؟ آہ دیکھ لا، ہانڈی دا تے پانی اودھروں گھڑے چوں لے لا یا دوجا لے لا۔ نہیں، ہن نارمل ہو گیا، کافی دیر دا رکھیا۔ پہنچ گیا جے منڈی چوں، مال آیا ہی ہیگا وا۔ قاسم بھائی، 2 کلو مولیاں دیا جے۔ ہاں، میں کہیا ماں کولے جا کے چاہ پیے، فیر گھر جانا ہے۔ چاہ کی، مولیاں وی آ گئیاں، بس ادھا گھنٹہ لگنا اپنا ناشتے نوشتے تے۔ فیر سارے بیٹھ کے ناشتہ کریں گے، دیسی ناشتہ۔ ہاں، خالص دودھ دی چائے۔ ہاں سما، مولیاں میں لے آیا۔ ضرور، مولیاں۔ مولیاں دا پراٹھا توں کھائیں گا نا، انشاءاللہ تعالیٰ باہر جا کے وی یاد کریں گا۔ مینوں کی پتا ہن، میں کو پڑھی ہوئی ہاں۔ بی اے نہیں کیتا تسی؟ نہیں، مینوں نہیں پتا بی اے سی۔ چلو۔ اچھا۔ 12ویں توں بعد جیہڑا ہوندا، کیتا ہے نا؟ نہیں امی، 12ویں کیتی نا، 12 کیتی ہوئی نا؟ ہاں، میں 20 کیتی ہوئی ہاں۔ کیتی ہوئی نہیں۔ تے گارنشنگ ہو رہی ہے۔ ہاں جی۔ ایہنوں کنا ٹائم لگ جائے گا؟ 5 منٹ۔ 5 منٹ کے بعد ہم لوگ دوبارہ ملتے ہیں۔ ایہہ جی ساڈی گوری، بڑی پیاری گوری۔ کتھے چلی ایں؟ ایہدے واسطے کھڈونا لیاؤنا سی سما۔ ایہدے واسطے بال لے کے آنے آں۔ ماں، تسی گوری دا منہ نہیں دھواندے صبح صبح؟ 5 منٹ ہو گئے آ، بالکل ایگزیکٹ 5 منٹ۔ 5 منٹ دے وچ مولیاں وی کدو کش ہو گئیاں ماشاءاللہ۔ ہنے ہنے نمک سٹیا اتے۔ نمک سٹیا جی ایہدے، دھنیا سٹیا، فیر لال مرچ وی سٹی اے۔ دونوں ماں پتاں نے دیکھو جی، ساڈے دیسی چلھے تے بہہ کے آپ ہی چائے بنائی اے تے آپ ہی ہن سانوں پلاؤ گے کہ آپ پیو گے؟ اسی آپ پہلے پینی۔ کیوں سما؟ ہاں جی، کھنڈ پائی؟ سما پیالی پھڑ، کھنڈ کھنڈ پائی اے سارا کچھ۔ اب اتے پونی رکھ ایداں۔ یہ پونی کو اٹھاؤ۔ کیوں؟ ہاں۔ بس اینی کی۔ ماشاءاللہ، چلھے تے بیٹھی ساری فیملی کنی سوہنی لگ رہی اے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، الحمدللہ۔ ادھر جی ہن ساڈے مولی والے ٹیسٹی تے مزیدار تے مصالحے دار پراٹھے بن رہے ہن جی۔ وچ پا وی لیا مولی۔ ہاں جی، تے صرف ہن چوپڑ لئیے۔ سچی دسنا، کنوں کنوں مولی والے پراٹھے یاد آ رہے نیں؟ لو جی، باجی ہوری ادھر اپنا شوق پورا کر رہے۔ ایس دھوئیں چ بڑی کشش ہے۔ جی ماشاءاللہ، ایہہ پراٹھے جیہڑے نیں تیار ہو گئے آ۔ وی اودھر سائیڈ تے کہندے آپاں جانا تے جا کے میری پرنا کے مینوں آ جانا، ویاہ شادی کر کے۔ ٹھیک ہے، میں تاں اکھیں نوٹی بیٹھی ہاں۔ دا دوسرا راؤنڈ شروع ہو گیا۔ مما نوں اینا زیادہ پسند آیا ناشتہ، اچار وی کھا۔ ہیں؟ نہیں، چنی میں لے کے نہیں آیا، اتے نہیں میں لے کے گیا۔ ہاں۔ ایڈے وی آئی پی مما دا دوسرا راؤنڈ۔ تے مولیاں ماشاءاللہ باجی نوں اینیاں پسند آئیاں، باجی کہندی میں ایہہ دوپہر نوں وی کھانا جا کے ایہناں نال کھانا۔ کرو، میں چک دینی، تسی اٹھ جاؤ، اگ چلم چک لو۔ چلم چک لو، چلم چک لو۔ آہ حقہ میں لے آیا، آہ حقہ پیا جی امی، آہ حقے چ میں پانی پا کے کڈھ کے رکھ دتا۔ ہاں جی؟ چھچھلیا نہیں ہے۔ چھچھلیا ہے۔ رکھو کھاں اتے۔ پانی ہن کڈھے۔ پانی پونی کڈھ دتا امی۔ ہن دیکھو جی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ حقہ کھچن لگی، بسم اللہ۔ نہیں، صحیح ہے نا، کوڑا نہ آ جائے۔ ہاں، دھواں نکلیا۔ ماشاءاللہ جی، ایہہ آپی سی تے بھائی تے اوہناں دا بیٹا، کنے سادہ، سمپل اور اچھے لوک نیں۔ اور اوہ ایہناں دا پلاٹ ہے جتھے اسی رہ رہے ہاں۔ کافی میری بھیناں دا گلہ ختم ہو گیا ہوئے گا۔ الحمدللہ جی، ہانڈی بنا کے نا میں کچن چ رکھ دتی ہے تے ہن نا اج جا کے جنت دی دوائی تے اپنی دوائی لے آنی ہے، کیونکہ جنت دی طبیعت وی خراب آ، فیر نا اودوں بندہ پریشان رہندا کہ میرا بچہ ٹھیک ہو جاوے بس۔ اماں جی، گھڑے آ پئے آ، کیونکہ نا ایتھے ہن چھاں آ گئی نا، تے ہن چھاں ایں نوں جانی ہے، ایں نوں نہیں جانی۔ اماں جی، پانی پا کے پینا نا، پی لو، ٹھنڈا پانی آ۔ تے جاندے میں کہ میں وی پانی پی لینی آں۔ اماں جی، گلاس پانی پا کے۔ تتا ہے کدھر؟ اتنا بڑا ہے۔ الحمدللہ جی، ہسپتال تے اسی جنت نوں لے کے آ گئے، لیکن جے ڈاکٹر نوں چیک کروانے آں نا، اوہ پرائیویٹ وچ ایتھے بیٹھدا ہے پیر محل دے وچ۔ اوہ ایدھر بہندا، ایدھر۔ ہیں؟ پرائیویٹ دا کیا، سرکاری؟ پرائیویٹ؟ سرکاری۔ سرکاری ہے۔ تے پرائیویٹ وی۔ اچھا، سوری، سوری جی، میں پرائیویٹ کہیا، سرکاری ہاسپٹل ہے پیر محل دا، DHQ۔ ایدھر جی ہن ڈاکٹر صاحب کول جا کے پچھدے آں ہے کہ نہیں۔ ادھر، ادھر۔ الحمدللہ جی، گھر آ گئے، اچھا، دوائی وغیرہ لے آئے۔ ہن دوائی کھلاواں گے تے انشاءاللہ اللہ پاک شفا دے گا۔